محمد وآله وصحبه الذين صاروا في نصرة دينه سيرا حسيسا وعلى أتباعهم الذين ورثوا علمهم العلماء ورثة الأنبياء أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم فإن آمنوا بمثل ما آمنتم به فقد اهتدوا وإن تولوا فإنما هم في شقاق فسيكفيكهم الله وهو السميع العليم جو منگنا ہے رب کو منگنا ہے پلا غیر دے اگے اڈنا نہیں تے رج رج کے منگنا ہے رب کولوں تے منگدیاں کدی بھی سنگنا نہیں حق سچ دی کرنی ہے گل یارو جھوٹا لفظ زبان چو کڈنا نہیں او جگ رسدایا بدروں سے جاوے اسی سخی عثمان نو چھڈنا نہیں مختصر حمد و صلاۃ تو بعد سپیکر بھائی جان صحیح کرو اینج دے سپیکر نال تے گزارا نہیں چلنا تسی سادہ آواز کر دیو ساؤنڈ شاؤنڈ بند کر دیو پر آواز تھوڑی جی صاف کرو کھولو آواز سامعین محترم احباب جماعت اور انتظامیہ جلسہ دی طرفوں جو عنوان میرے ذمے آج لگایا گیا ہے او دامادی پیغمبر ہم زلف حیدر کرار ناشر القرآن قاری قرآن جناب سیدنا حضرت عثمان رضی اللہ تعالی عنہ دی فضائل و مناقب و شہادت دے حوالے نال ہے سامعین محترم سیدنا حضرت عثمان رضی اللہ تعالی عنہ دا جڑا نام عثمان ہے اے دے 5 حروف نے کنے حروف نے جڑے 5 نمازاں پڑھ دے نے او تے بولو کنے نے سارے 5 ہی آئے ہو کہ وچ کوئی 2 والا بھی آیا ہے 5 ہی ہو نا ماشاء
حضرت عثمان رضی اللہ تعالی عنہ دے نام عثمان دے کنے حروف نے؟ 5۔ تے میں تواڈے سامنے حضرت عثمان رضی اللہ تعالی عنہ دیاں جڑیاں صفتاں بیان کرنیاں نے وہ بھی 5 نے۔ پہلی آپ دی صفت بیان کرنی ہے کہ آپ ذوالنورین نے۔ دوسری صفت بیان کرنی ہے کہ آپ ذوالہجرتین نے۔ تیسری آپ دی صفت بیان کرنی ہے کہ آپ سخیاں دے پیشوا نے۔ اور چوتھی آپ دی صفت بیان کرنی ہے کہ آپ پیکر شرم و حیا نے۔ اور 5ویں صفت بیان کرنی ہے کہ آپ پیکر صبر و رضا نے۔ بڑی توجہ نل اور بڑے انہواک نل انہاں باتاں نو غور نل سننا ہے، یاد کرنا ہے۔ تو آئیے پہلی صفت دا آغاز کرنے۔ آپ دی پہلی صفت یہ ہے کہ آپ ذوالنورین نے۔ ذوالنورین دا مطلب یہ ہے کہ نبی پاک علیہ السلام دیاں 2 بیٹیاں آپ دے عقد اطہر دے اندر اور ساڑی عرف عام اندر بیٹی اتے ایک لفظ نور نظر بھی بولیا جاتا ہے۔ آپ نو ذوالنورین میں اس تناظر تے اس معنی اندر کہہ رہے ہیں، کوئی ہور معنی نہ سمجھ لینا۔ نبی پاک علیہ السلام دیاں 2 بیٹیاں حضرت عثمان دے نکاح دے، اور یہ بات بھی شروع دے اندر ہی یاد کر لو کہ نبی پاک دیاں کنیاں بیٹیاں نے؟ بولو 4 بیٹیاں۔ بعض لوگ کہنے نے جی نبی پاک دی کوئی بیٹی، جبکہ قرآن پاک دی نص تو یہ بات ثابت ہے کہ نبی پاک دیاں کنیاں بیٹیاں نے؟ 4۔ آئیے قرآن پاک تے غور کیجئے، توجہ کیجئے۔ میری دعا ہے میں جو کچھ بیان کراں اللہ میرے سمیت سانو ساریاں نو اودے تے عمل کرن دی توفیق عطا فرمائے۔ میرے اور تساں دے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم میرے پیغمبر دے سینہ پاک تے نازل ہون والا اللہ دا قرآن بیان کردہ فرمایا یا ایوہ النبی کل ازواجکا وبناتکا ونساء المؤمنین یدنین علیہن من جلابیبہن ذالک ادنا ان یعرفن فلا یؤذین۔ فرمایا ہے میرے محبوب پیغمبر کلی ازواجکا اپنیاں بیویاں نو کہہ دیو اگر میرے پیغمبر دی ایک بیٹی ہندی اللہ پاک فرماندے بنتی کا اگر میرے پیغمبر دیاں 2 بیٹیاں ہوندیاں اللہ فرماندے کلی ازواجکا و بنتی کا، لیکن اللہ پاک نے نہیں آکھیا
فرمایا کلی ازواجی کا و بناتی کا، بنات جمع دا لفظ ہے جڑا اس باب دی دلیل پیش کردا ہے میرے پیغمبر دی ایک بیٹی نہیں، میرے نبی دیاں دو بیٹیاں نہیں، بلکہ بول کے دسو نبی پاک دیاں کنیاں بیٹیاں؟ 4 بیٹیاں۔ اللہ اللہ اللہ، سیدہ زینب رضی اللہ تعالیٰ عنہا، سیدہ رقیہ رضی اللہ تعالیٰ عنہا، سیدہ ام کلثوم رضی اللہ تعالیٰ عنہا، اور سیدہ فاطمہ رضی اللہ تعالیٰ عنہا۔ اے میرے پیغمبر دیاں 4 بیٹیاں، لوگ حوالے پیش کرنگے، لوگ تانوں کھچ تو کر کے بڑیاں بڑیاں دلیلاں دین دی کوشش کرنگے، لیکن ایک گل پلے نال بن کے لے جاؤ، ساریاں دلیلاں تے سارے دعوے تے سارے قول تے مقولے ایک پاسے کھومن، سارے قول چھڑے جا سکتے نے، رب دا قرآن چھڑیا جا سکتا؟ اللہ اللہ میں قربان داما، لہذا قرآن دی نص تو ثابت ہو گیا۔ میرے پیغمبر دیاں 4 بیٹیاں عظمت والیاں، شان والیاں، میں عظمت ہنج بیان کران شروع دے اندر۔ اللہ اللہ آشان دساں تینوں آقا دیاں دیاں دا، زینب زہرا کلثوم نال پاک رقیہ دا۔ آکھو سبحان اللہ۔ یار بندے ٹلے بڑے نے مولانا افضل، ایسا سپیکر ٹلا ہے، سپیکر جڑا ہے نا وہ بہت تھکے آیا ہے، سپیکر جڑا ہے نا وہ انہوں دے پیسے دے آ جائے۔ اللہ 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 توجہ کرنا دراؤ، آشان دساں تینوں آقا دیاں دیاں دا، زینب زہرا کلثوم نال پاک رقیہ دا۔ اے دیاں ہن رسول دیاں نال بہنا ہن بطول دیاں، اے دیاں ہن رسول دیاں نال بہنا ہن بطول دیاں، ارشاد رب اکبر دائے اس گل تو منکر سڑدائے، اس گل تو منکر سڑدائے، مومن دا سینہ۔ اللہ زندہ باد، زندہ باد۔ اللہ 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 اس گل تو منکر زڑدائے، مومن دا سینہ ٹھردائے، مومن دا سینہ ٹھردائے۔ اللہ اللہ توجہ کرنا دراؤ، خالق کائنات دا قرآن فرمایا اعوذ باللہ من الشیطان الرجیم، یا ایوہا النبی کل ازواجک وبناتك ونساء المؤمنين يدنين عليهن من جلابيبهن ذلك أدنى أن يعرفن فلا يؤذين۔ لہذا پتہ چلا میرے نبی کی کتنی بیٹیاں؟ بولو اللہ اللہ توجہ کرنا درا، 4 بیٹیاں، انہاں وچوں 2 بیٹیاں دا نکاح جناب دے سیدنا حضرت عثمان رضی اللہ تعالیٰ عنہ دے نال ہویا۔ سب تو پہلے نکاح سیدہ رقیہ رضی اللہ تعالیٰ عنہا دا جناب عثمان دے نال ہویا۔ اللہ پاک نے ایک بیٹا عطا کیتا، بیٹے دا نام عبداللہ رکھیا، اور بیٹا 6 سال تک زندہ رہا۔
6 सालां तो बाद ये बेटा दुनिया तो चला गया, रुखसत हो गया। फिर ग़ज़वा-ए बदर तो फौरी बाद ग़ज़वा-ए बदर गुजरता गया। सैयदा रुकैया दुनिया तो रुखसत हो गईयां, दुनिया तो चलियां गईयां। सैयदना हज़रत उस्मान रज़ी अल्लाह तआला बड़े मग़मूम नजर आए, बड़े परेशान नजर आए। मेरे आका फरमाते ने उस्मान गम ज़दा होने दी लोड़ कोई नहीं, मैं अपनी दूसरी बेटी दा निकाह तेरे नाल कर देवांगा। सैयदा उम्मु कुलसूम रज़ी अल्लाह तआला अन्हा दे नाल हज़रत उस्मान दा निकाह हो गया। हर खतीब गल करदा है, हर बंदा गल करदा है, हर मुकर्रर गल करदा है। ये गल बड़ी आम है ते मशहूर है ते हर ज़बान उत्ते जारी है। ओए बंदा धी उत्थे दिंदा है जिथे बंदे नूं इतमाद होवे, बंदा बेटी उत्थे दिंदा है जिथे बंदे दा मुकम्मल जनाब बंदे नूं मुकम्मल ट्रस्ट होवे। ओ बंदा बेटी एक बेटी उत्थे दिंदा है जिथे बंदे नूं पूरा इतमाद होवे। ते मेरे नबी ने 2 बेटियां दित्तियां, पता लगा मेरे पैगंबर नूं जनाब उस्मान ते दोहरा इतमाद है, दोहरा इतमाद मेरे पैगंबर नो। अल्लाह अल्लाह मैं कुर्बान जामा, तवज्जो करना कदराते दी वकार। सैयदा उम्मु कुलसूम रज़ी अल्लाह तआला अन्हा दा निकाह जनाब उस्मान रज़ी अल्लाह तआला दे नाल हो गया। अल्लाह दियां मर्जियां 28 बरस दी उम्र दे अंदर सैयदा उम्मु कुलसूम भी दुनिया तो रुखसत हो गईयां। मेरे पैगंबर दियां दोवें बेटियां वफात पा गईयां ते हज़रत उस्मान फिर बड़ी परेशानी दे अंदर हल बदाया बनहाया दे अंदर सही सनद न रवायत मौजूद है। नबी पाक अलैहिस्सलाम ने फरमाया उस्मान अगर मेरी कोई और बेटी भी हुंदी मैं वो भी तेरे निकाह विच दे दिंदा। हज़रत दी वकार किड्डा उच्चा बख्त जनाब उस्मान दा। अल्लाह अल्लाह बल्कि मैं इंज कहांगा अल्लाह दी ज़मीन ते एक दाद इंजदा है जड़ा किसे दे हिस्से विच नहीं आया। पूरी कायनात दे इंसानां दे विचों एक दाद सिर्फ इंजदा है जड़ा अल्लाह पाक ने कल्ले जनाब उस्मान नूं अता कीता है। वो केड़ा दाद है? एक नबी दियां 2 बेटियां सिर्फ कोई इंसान दे घर अंदर ने और इस इंसान दा नाम उस्मान है। यानी एडा बड़ा दाद है जड़ा दुनिया विच किसी इंसान दे हिस्से विच नहीं आया। एडा उच्चा मुकाम है जनाब उस्मान दा, एडा उच्चा रुतबा है जनाब उस्मान दा। एडे चंगे मुकद्दर ने जनाब उस्मान दे। ओ कायनात दे लोगो इत्थे मुकद्दरां दी गल है, इत्थे नसीबां दी गल है। मेरे मुकद्दर अलग ने, तुहाडे मुकद्दर अलग ने। मैं तुहाडे मुकद्दरां नूं नहीं पहुंच सकदा, तुसीं मेरे मुकद्दरां नूं नहीं पहुंच सकदे। ते आपां सारे रल के जनाब उस्मान दे मुकद्दरां नूं नहीं पहुंच सकदे। रब जिन्हों जिहड़े मुकद्दर अता कर देवे। हुण कोई जिन्ना मर्जी सड़ी जाए जनाब उस्मान दे मुकद्दर नूं कोई पहुंच सकदा? सड़ सकदा जिन्ना मर्जी सड़ लै, सड़ी जाए सड़ी जाए, सड़ी सड़ सड़ के कोड़ा हो जाए, काला हो जाए, नीला हो जाए, पीला हो जाए, जो मर्जी हो जाए। लेकिन हुण जनाब उस्मान तो क्या किसे एक सहाबी दी शान नूं भी कोई पहुंच सकदा? अल्लाह अल्लाह तवज्जो करना कदराते दी वकार। गौर कर दे जाना दराव जनाब सैयदना हज़रत उस्मान रज़ी अल्लाह तआला। इस वास्ते मैं आख्या कि आप दा लकब ज़ुन्नूरैन है। अल्लाह दा एक शर्म खया वाला नस्बुल ऐन उस्मान प्यारा ज़ुन्नूरैन। एक इन्ना सा खिंचदा पिया ना स्पीकर यार मैं तो मत मैंने मसीत वाले है स्पीकर हो मसीत वाले बेहतर नहीं देना। अल्लाह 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 एक शर्म खया वाला नस्बुल ऐन उस्मान प्यारा ज़ुन्नूरैन उस्मान प्यारा ज़ुन्नूरैन। बैत कीती जिस दी हज़रत अली सिद्दीक़ उमर उस्मान अली। हर चमन चमन हर कली कली हर नगर नगर
کر ہر گلی گلی صدیق و عمر عثمان و علی اللہ اللہ زندہ باد جنتی اللہ اللہ آج نا گڈی دا ڈرائیور بھی ٹھیک ہے تے کنیکٹر بھی ٹھیک ہے سواریاں بھی ٹھلیاں تے ساؤنڈ بھی ٹھلا ہے اللہ اللہ چلو ڈرائیور تے کنیکٹر تے ٹھیک ہے باقی خیر صلاح ہے اللہ اللہ توجہ کرنا قدر آپ تیزی وقار غور کر دے جانب دراؤ جناب سیدنا حضرت عثمان رضی اللہ تعالیٰ عنہ دا دوسرا لقب آپ دی دوسری صفت بھی آپ ذوالحجرتین نے آپ ذوالحجرتین مرحبا مرحبا حضرت مولانا قاری سیف اللہ عابد صاحب تشریف لے آئے دعا کر اللہ پاک حضرت صحت والی تندرستی والی ایمان والی لمبی زندگی عطا فرمائے اے ساڈی وری بھی آمین کدی کہہ دے اونچی آمین آکھو اللہ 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 توجہ کرنا قدر آپ تیزی وقار السلام حضرت عثمان رضی اللہ عنہ دی دوسری صفت بھی آپ ذوالحجرتین نے ذوالحجرتین دا کی معنی آپ دو ہجرتاں والے حضرت عثمان نے دو ہجرتاں کیتیاں اور ہجرت ایڈا بڑا عمل ہے ہجرت ایڈی عظمت والا عمل ہے صحیح مسلم دی روایت نبی پاک علیہ السلام نے فرمایا آقا فرماتے نے ان الہجرتا تہدم ما کھانا قبلہا فرمایا جڑا بندہ ایک بری ہجرت کر لیندہ ہے ہجرت کرن تو پچھے پچھے جنہیں گناہ نے اللہ پاک سارے معاف کر چھڑدا ہے ہجرت ایڈی عظمت والا جڑا ایک ہجرت کرے انویں ناجر ملدا ہے تے حضرت عثمان نے تے دو ہجرتاں کیتیاں ذوالحجرتین نے پہلی ہجرت کدوں کی تھی جدو جناب حج بہبت اندر جان دا موقع آیا چند مٹھی بار مسلمان مکہ مکرمہ دے اندر موجود نے اور مکہ مکرمہ دے اندر جدے چند مسلمان نے ناؤ کافر بڑا ظلم کر دینے نہ دیتے کافر بڑیاں تکلیفاں پہنچان دینے سارے مسلمان اکٹھے ہو کر کے نبی پاک دی خدمت اندر آئے محبوبہ اجازت دے ہونا اسی مکہ چھڑ کے کسی علاقے اندر چلے جائیے حالات بہتر ہو جان گے واپس آ جان گے میرے پیغمبر نے حبش اندر جان دیاں اجازتاں دیتیاں نال میرے پیغمبر نے جناب عثمان حکمن فرمایا عثمان تو بھی چلا جاؤ اپنی بیوی بھی نوی نال لے جاؤ رقیہ نو بھی نال لے جاؤ حضرت اسماء بنت ابی بکر رضی اللہ تعالیٰ عنہ میرے پیغمبر نو آکے دس دیاں نے محبوب میں اپنی آنکھاں نال ویکھ کر کے آئیاں حضرت عثمان اپنی بیوی نو نال لے کے مکہ چھڑ کے جاندے پینے مکہ چھڑ کے جاندے پینے اوے ایتھے لوکی داڑھی منانا نہیں چھڑ دے وہ ایتھے لوکی جھوٹ نہیں چھڑ دے وہ تو داڑھی منانا نہ چھڑیں تے گلاں کریں جناب دے عثمان نو وہ تو تانے دینا نہ چھڑیں گلاں کریں جناب دے عثمان نو وہ تو گاڑیاں دینا نہ چھڑیں گلاں کریں جناب دے عثمان نو وہ تیرے کڑو گاڑا نہیں چھڑیاں جام دیاں عثمان اوئے جن نے اللہ دے دین دی خاطر اپنا گھر بھی چھڑیا ہے اپنا وطن بھی چھڑ دیتا ہے اللہ اللہ میں قربان داما سیدنا حضرت عثمان رضی اللہ تعالیٰ اپنی زوجہ نو نال لے کر کے میرے پیغمبر دی بیٹی نو نال لے کے جا رہے نے تے جدو نبی پاک نو پتہ لگا میرے آقا فرما دے نے حضرت لوط جناب لوط دی بیوی تو بعد آپ پہلا جوڑا ہے جنہاں نے اللہ دے دین دی خاطر اپنا گھر چھڑے آئے جنہاں نے اللہ دے دین دی خاطر اپنے گھر نو چھوڑ دیتا اپنے وطن نو چھڑ دیتا یہ پہلی ہجرت تے دوسری بڑی ہجرت مدینے والی کی تھی اللہ اللہ حضرت خباب رضی اللہ تعالیٰ فرما دینے جیڑے بندے نے ہجرت کر لئی اللہ پاک کو تیودا جر لازم ہو گیا اللہ پاک کو تیودا جر لازم ہو گیا حضرت عثمان او شخصیت نے جنہ دو دفعہ ہجرت کر کے اللہ پاک کو اجر لے لے آئے رتبہ تے مقام لے لے آئے اللہ اللہ نے قربان داما اے ہو گیا دو فضیلتاں تیسری فضیلت اللہ پاک نے آپ نو کیڑی دیتی ہے
آپ تے سخیاں دے پیشوا نے، کلے سخی نہیں بلکہ سخیاں لئی مشعل راہ نے۔ حضرت عثمان نے دسیا ہے اللہ دے رستے چ مال کیویں خرچ کریدا ہے، لوکاں نوں دسیا ہے اللہ دے رستے چ کیویں مال خرچ کریدا ہے۔ مسجد نبوی دی جگہ کم پڑ گئی، جگہ زیادہ دی لوڑ پہ گئی۔ حضرت عثمان رضی اللہ تعالیٰ عنہ بھی موجود نے۔ میرے پیغمبر نے فرمایا آ جڑا ٹکڑا مسجد دے نال لگدا ہے، جڑا بندہ ہے ٹکڑا خرید کر کے دے گا، میں محمد گارنٹی دینا والا انہوں جنت دا ٹکڑا عطا کر چھڑے گا۔ ہے ٹکڑا جڑا دے گا اللہ جنت دا ٹکڑا عطا فرما دے گا۔ ادھروں میرے پیغمبر نے خوشخبری دے دیتی، ادھروں سیدنا حضرت عثمان رضی اللہ تعالیٰ عنہ نے وہ ٹکڑا خرید کر کے مسجد اندر شامل کر دیتا، اللہ پاک دے گھر اندر شامل کر دیتا۔ اور یارو اسی تے میں تانوں پوچھنا وا آ مسجد دی جگہ جو کم پڑ جائے تے ادھر کو مکان ہووے تے لے کے کو بندہ کبے بھائی جان جننے پیسے ہون میں دیاں گا تے میں خرچ کر کے جگہ وقف کرنا ماں، پھر وہ جگہ وقف بھی کر دے بے کی خیال ہے پورے خانے والدعلماء دا اس بندے دے بارے۔ ہر بندہ کہے گا یار تے بڑیاں نیکیاں کھٹ گیا، تے بڑا اجر کھٹ گیا، جدو تک لوگ نماز پڑھن گے اینو اجر ملے گا۔ اور جڑا عام مسجد نال جگہ بدائے انہوں اجر ملے گا، تے جڑا مسجد نبوی دے وچ جگہ شامل کر دے بے کنی اجر دا حاملے۔ اور تیریاں گلاں مک جان گیاں، تیرے تانے مک جان گے، قیامت تک مسجد نبوی چ نمازاں پڑھیاں جان گیاں، قیامت تک جناب عثمان نو اجر ملتا رہے گا۔ ایڈا وڈا اجر تے ثواب ہے۔ اللہ اللہ میں قربان داما توجہ کرنا۔ حضرت عثمان رضی اللہ تعالیٰ عنہ سخیاں دے پیشوا والد دسیا ہے اللہ دے رستے اندر خرچ کرم دا۔ اللہ بندے کو پیسہ ہوئے نا اے نہیں وڈی گل ہے بھی اللہ دے رستے خرچ کرن دا جذبہ بھی ہوئے۔ اسی پورا سال تانوں سنانے ہاں اللہ دے رستے خرچ کرن دا آ ثواب ہے تے جدن مانگ لئیے فنڈ او دن بندے ساڑھے والے انج ویکھ دے نے جویں انہاں دے دوویں گردے ہی کڈ لے ہوندے ہیں۔ اللہ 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 ادھر ویکھو جناب عثمان رضی اللہ تعالی نبی پاک نے فرمایا میٹھے پانی دا کنواں بیرے روما والا کنواں موجود ہے، کون خرید کر کے دے گا اللہ پاک انہوں جنت عطا کرے گا۔ سیدنا حضرت عثمان رضی اللہ تعالی یہودی کول گئے تے جا کے کہندے نے یہودیا آ جڑا تیرا کنواں ہے اینو ویچنا ہے۔ وہ کہندا جی میں تے نہیں بیچنا۔ آپ نے فرمایا چلو ادھا بیچ دے، تسی سارے بزنس مین بیٹھے ہو، تسی سارے دکاندار بیٹھے ہو، ادھر ویکھو جناب عثمان دا کڈا سونا انداز ہے، ڈیل دا انداز۔ فرمایا چل ادھا بیچ دے۔ انہیں آکھا جی کنواں میں کدی ادھا ہوندا؟ فرمایا ہاں میں تینوں دسنا کنواں کیویں ادھا ہوندا ہے۔ ہاں جی دسو کیویں ادھا ہوندا ہے؟ فرمایا تو پانی بیچنا ہے۔ انہیں آکھا جی میں بالکل بیچنا وا، انج کرنا تو اپنے کنویں دی قیمت مانگ جنی تیرا دل کر دے مانگ، منہ منگی قیمت میں دیاں گا، جنی قیمت تو مانگ لیں گا او دی ادھی قیمت میں تینوں ادا کر دیواں گا۔ جدو تن میں ادھی قیمت ادا کر دیواں گا ادھا کنواں تیرا ہو جائے گا، ادھا کنواں میرا ہو جائے گا۔ ایک دن پانی تو ویچ لیا کریں، ایک دن پانی میں ویچ لیا کرانگا۔ انہیں آکھا لبی آتا سواد ہی بڑھیا، انہیں آکھا دا بڑا کم سوادی ہے، نالے پیسے بھی لب جان کے نالے کنواں بھی بات جائے گا۔ انہیں آکھا جی میں نے بالکل منظور ہے، میں نے قبول ہے۔ سیدنا حضرت عثمان رضی اللہ تعالیٰ نے او دی منہ منگی قیمت دا عد انہوں ادا کر دیتا تے فرمان لگے ادھا کنواں تیرا ادھا کنواں میرا۔ انہیں آکھا جی بالکل گل لینجے، ایک دن پانی تو بیچنا ہے ایک دن پانی میں بیچنا ہے۔ انہیں آکھا جی بالکل ٹھیک ہے، آج پانی تو بیچنا ہے کل پانی میں بیچنا ہے۔ انہیں آکھا بالکل ٹھیک ہے، بیگ اور جناب پانی بیچیا۔ اگلا دن جناب عثمان دایا حضرت عثمان فرما دن میں بیچنا کوئی نہیں، فری لے جاؤ، فری پانی لے جاؤ تے جنہاں نو فری لب دا کھوے انہاں پلا پیسے نال کاتوں لینا ہے، جنہاں کل لینا سی انہاں بھی اج لے لیا، ساریاں پانی بھر لیا۔ تے اگلے دن یہودی ویلا بیٹھا مکھیاں مارے پیا ہے، ویلا بیٹھا کون لینا وے پانی بھائی، ہن کیڑا نیرے لگدا ہے۔ اللہ اللہ نے قربان جاواں انہوں ادو سمجھ آئی بھی میرے نال ہویا کی ہے۔
ਉਹਨੂੰ ਉਦੋਂ ਪਤਾ ਲੱਗਾ ਵੀ ਮੇਰੇ ਨਾਲ ਹੋਇਆ ਕੀ ਹੈ। ਅੱਲਾ ਅੱਲਾ ਤਵੱਜੋ ਕਰਨਾ ਦਰਾ ਹੁਣ ਕੱਲਾ ਬੈਠਾ ਕੋ ਪਾਣੀ ਲੈਣ ਵਾਸਤੇ ਆਉਂਦਾ ਕੋਈ ਨਹੀਂ। ਅਗਲੇ ਦਿਨ ਜਨਾਬ ਉਸਮਾਨ ਰਜ਼ੀ ਅੱਲਾਹ ਤਨ ਕੋਲ ਗਿਆ ਤੇ ਜਾ ਕੇ ਕਹਿੰਦਾ ਮੈਨੂੰ ਤੇ ਹੁਣ ਸਮਝ ਆਈ ਹੈ ਤੁਸੀਂ ਕੀਤਾ ਕੀ ਹੈ। ਫਰਮਾਇਆ ਹੁਣ ਆਇਆ ਕੀ ਲੈਣੇ। ਆਖੇ ਆਇਆ ਮੈਂ ਸਵਾਬ ਤੇ ਆ ਹੁਣ ਜਿਹੜਾ ਅੱਧਾ ਰਹਿ ਗਿਆ ਹੈ ਉਹ ਵੀ ਖਰੀਦ ਲਓ। ਪਰ ਮੈਂ ਖਰੀਦ ਲੈਨੇ ਆ ਪਰ ਅੱਗੇ ਰੇਟ तेरी मर्जी दा हुण रेट मेरी मर्जी दा क्योंकि अगे तू मेरे को आया से अगे मैं तेरे को आया था तू मेरे को आया। हजरत उस्मान ने जेड़े मंगे पैसे अदा करके पूरा कुमाला पाक दे रस्ते अंदर वक़्फ कीता। सीरत उस्मान एक किताब है मैंने उसमें पढ़ा। हजरत उस्मान ने जो पानी का प्याला भरिया ते भर के मेरे पैगंबर दी खिदमत अंदर आए और कर दे रे महबूब वो जड़ा मेरे रूमा वाला कुआं है मैं खरीद आए खरीद करके वक़्फ कर दिता है। आप पानी का प्याला भर के मैं लै करके आंदा है इस वास्ते लैके आंदा तसिकता कि तुसी पानी पियो। मेरे पैगंबर करके प्याला पकड़न लगे फरमाया नहीं नहीं महबूबा अज मेरा दिल करदा है हाथ मेरे कौन होठ तुहाडे होण हाथ मेरे कौन होठ तुहाडे होण। पर मैं कोई गल नहीं उस्मान जी करने आ। हजरत उस्मान ने प्याला नेड़े कीता मेरे पैगंबर ने पानी नोश फरमाया ते पानी पी के मेरे नबी ने की आख्या है आका फरमाते ने उस्मान मैं तेरा बदला बड़ी जल्दी ला देवांगा। सोनिया कादा बदला फरमाया जड़ा मैनू पानी पिया दा बदला। महबूबा गल समझ विच नहीं आई। फरमाया उस्मान अज हाथ तेरे सन होठ मेरे सन एक जल्दी वक्त आएगा हाथ मेरे खोणगे होठ तेरे खोणगे ते पानी ओदे कौसर दा होएगा पानी ओदे कौसर दा होएगा। मैं तेनू आप पिल मोहब्बत ही मोहब्बत मुवद्दत ही मुवद्दत उल्फत ही उल्फत। अल्लाह अल्लाह ने कुर्ब अल्लाह के दुआ करो अल्लाह सानू भी हौज़े कौसर पिलाए अल्लाह साडे मुकद्दर अंदर भी कर दे। अल्लाह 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 मैं दुआ ना करा मैं दुआ करा तुसी आमीन कह दिया जे। कौसरी दा जाम होवे प्यासा गुलाम होवे ते साकी कौसर सोना जग दा इमाम होवे ते साकी कौसर सोना जग दा इमाम होवे। अल्लाह अल्लाह गोरे गोरे हाथ होवन मेरे नबी दे गोरे गोरे हाथ होवन आबद दे लब होमन गोरे गोरे हाथ खोमन आबद दे लब खोमन बुक युत लब रखा खुशी बेहिसाब होवे। अल्लाह अल्लाह में कुर्बान जावा हजरात दी वकार सखियों के पेशवा उस्मान गज़वाए तबूक दा मौका आया। फरमाया माल दी बड़ी लोड़ है भई गज़वा जैसुल उसराए बड़ा लंबा सफरे ले आओ चंदा। हजरत उस्मान अर्जा करते ने महबूबा 100 ऊंट लै लो माल समेत। फरमाया होर चाहिए फिर खड़े हो गए या रसूलल्लाह 100 ऊंट होर लै लो सामान समेत। फरमाया माल और चाहिए फिर खड़े हो गए। फरमाया या रसूलल्लाह 100 ऊंट लदिया लदाया होर लै लो 300 ऊंट दे करके ते मेरे पैगंबर ने फरमाया हजे चंदा और चाहिए ते सईदना हज़रत उस्मान उठ के घर चले गए ते घरों जनाब उस्मान रज़ी अल्लाह तआला दिनारा दी भर के थैली लै करके आए। दिनारा दी भरी हुई थैली हज़रत उस्मान लै करके लिया के ना मेरे पैगंबर नूं पकड़ा दिते। मेरे पैगंबर ने इंज उस थैली नूं अपने हत्थां ते इधर मेरे नाल वेखना इंज थैली अपने हत्थां ते रखी गए जामे तिरमिज़ी दी रिवायत है नाले मेरे पैगंबर इंज करके थैली उछाल रहे ने ते नाले ज़बान जो फरमाते ने मां दर्रा उस्मान मां अमिला बादल यौम। हजरात दी वकार लफज समझ विच आंदे ने आ जेड़े मेरे पैगंबर थैली नूं उछाल दे पे ने एदा माना की है मैं अपने नाकस इल्म दे मुताबिक थोड़ा जा गौर कीता मैनू जड़ी गल समझ विच आई ये समझ विच आई। अज जेड़े बंदे कहंदे ने उस्मान ने की कीता है
عثمان نے کی کیتا ہے؟ میرے پیغمبر تھیلی لے رہا کے فرماندے نے اوے پوچھن والیو عثمان نے کی کیتا ہے؟ آ کیتا جو عثمان نے ما ذرہ عثمان ما عمل بعد اليوم، او جن نے ویکھنا کی کیتا ویکھ لو ما ذرہ عثمان ما عمل بعد اليوم، ما ذرہ عثمان ما عمل بعد اليوم، آج تو بعد عثمان کوئی بھی عمل نہ کرے اللہ پاک نے دیتے جنت واجب کر چھڑیا ہے۔ اللہ اللہ نے قربان جاواں رتبہ خدا ودایا عثمان باحیا دا، رتبہ خدا ودایا عثمان باحیا دا، عرش بریت چرچا سخیاں دے پیشوا دا، رتبہ خدا ودایا عثمان باحیا یادا، سرکار جی نہ باوفا عثمان، سرکار جی نہ غسل میں نہ طواف کر سا۔ یہ کب کی بات ہے؟ جب صلح حدیبیہ کا موقع تھا، میرے پیغمبر نے حضرت عثمان کو اپنا سفیر بنا کر مکہ میں بھیجا تھا۔ جب حضرت عثمان مکہ میں پہنچے تو مکے کے کافر کہنے لگے عثمان تیرے لیے بیت اللہ کے دروازے کھلے ہیں، طواف کر لو، تیرے لیے زمزم کا کنواں کھلا ہے، زمزم کا پانی پی لو، تمہارے لیے صفا مروہ کھلی ہے، صحیح کر لو۔ جناب عثمان فرماندے نے صحیح بھی کرانگا، زمزم بھی پیوانگا، طواف بھی کرانگا، پر اپنے محبوب دے نال کرانگا۔ عثمان باوفائے، اے نہیں آپ نو موقع مل گیا تے کر لو، باقی رہیں دے۔ ایک جن حضرت قاری صاحب ایک بندہ ساڑھے نال گیا، حضرت ساڑھے نال ایک بندہ جلسے دے گیا تے اس کٹھے گئے، ایک کو گڑی جی گئے کٹھے گئے تے اتھے نا کچھ جلسے کو ماڑا جا کچھ روڑا جا بن گیا ساڑھا جلسے دی منتظمین نال کو اسی آکھا سی روٹی نہیں کھانی، اسی ایتھے بہ گئے تو ساڑھے نال اٹھ کے تو تے پرا روٹی کھاوے پیا ہے۔ میں حلا میرا چنگا وفاداری انجدی نہیں ہوندی، وفاداری سکھنی تے عثمان کولو سکھو، وفاداری سکھنی تے میرے پیغمبر دے پیارے عثمان کولو سکھو۔ اللہ اللہ اللہ، اے مکے دے کافرو تسی کی سمجھ آئے، مینوں لالچ دیو گے میں تواڈے مگر لگ جاواں گا، طواف کراں گا پر سونے دے نال کراں گا، صحیح کراں گا پر اپنے محبوب دے نال کراں گا۔ سرکار جے نہ غسل میں نہ طواف کر ساں، محبوب نال جی ساں، محبوب نال مر ساں۔ دیکھو پیارے دے دل دی اندر کتنا قدر ہے مصطفیٰ دا، رتبہ خدا ودایا عثمان باحیا دا۔ اللہ اللہ نے قربان جاواں حضرت عثمان سخیوں کے پیشوا، یہ ہو گئی تیسری صفت تے چوتھی صفت کی گئے آپ پہ کرے شرم و حیا عثمان ہے، پہ کرے شرم و حیا عثمان ہے۔ صحیح روایت ہے میرے پیغمبر ماں عائشہ صدیقہ دے گھر وچ موجود نے، ماں عائشہ صدیقہ دا گھر تے نبی پاک علیہ السلام تشریف فرما، آپ دیاں پنڈلیاں تے کپڑا کوئی نہیں، آپ تشریف فرما حضرت ابوبکر صدیق آئے، میرے پیغمبر ہمیں بیٹھے رہے، حضرت عمر آئے، میرے پیغمبر ہمیں بیٹھے رہے، جناب عثمان آئے، آپ نے جلدی جلدی اپنی اپنیاں دے کپڑا ڈالیا، میرے پیغمبر سیدھی ہو کر کے بیٹھ گئے۔ ماں جی عائشہ رضی اللہ تعالیٰ عنہ ویندیاں پھیاں سن، سید عائشہ نوٹ کر دیاں پھیاں سن، پھر ماں عائشہ یہ نا اللہ اللہ اللہ، ماں عائشہ دا اپنا تفکر و تدبر عرض کر دیا نما بوبا میں ایک گل نوٹ کی تیئے، میرے بابا آئے تسی ہنجی بیٹھے رہے، حضرت عمر آئے تسی ہنجی بیٹھے رہے، عثمان آئے تسی جلدی جلدی کپڑا سیدھا کر کے بیٹھ گئے، ایدی وجہ کیے میرے پیغمبر نے تاریخی جملے ارشاد فرمائے، آقا فرماتے نے نہیں عائشہ
میں کیوں نہ دا خیا کراں جدار شام دے فرشتے بھی حیا کر دینے آسمانہ دے فرشتے بھی جدا حیا کر دینے میں دا کیوں نہ حیا کراں اللہ اللہ میں قربان جاواں پے کرے شرم و حیا عثمان اللہ اللہ میں قربان جاواں اکھیاں دا ہو تارا اللہ نے میرے کولوں بھی کم لیا ہے میں گناہگار کولوں بھی کم لیا ہے اے جملے اللہ پاک نے میرے کولوں بنوائے نے اکھیاں دا ہو تارا ہے نالے دل دا سہارا ہے جیدہ نوری حیا کر دین عثمان پیارا ہے جیدہ نوری حیا کر دین عثمان پیارا ہے اللہ اللہ ہم زلفی علی دائے داماد نبی دائے جیدہ آج بھی مدینے میں آپ دیکھ کے آیا میں گواہاں جیدہ آج بھی مدینے وچ تاڑے وچو جڑا جڑا بندہ مدینے گیا ہے وہ بھی جاندہ ہے جیدہ آج بھی مدینے وچ جیدہ آج بھی مدینے کاری صاحب نو پوچھو جیدہ آج بھی مدینے وچ موجود جبارا ہے جیدہ آج بھی مدینے وچ موجود جبارا ہے اللہ اللہ میں قربان جاواں خالق کائنات دا قرآن فرمایا لقد رضی اللہ عن المؤمنین اذ یبایعونک تحت الشجرہ فعلم ما فی قلوبہم فانزل السکینۃ علیہم واصابہم فتحا قریبا حضرت قاری صاحب فرماتے ہیں آج بھی مدینہ میں حضرت عثمان کے نام کی 17 بلڈنگیں ہیں اور 17 کی 17 بلڈنگیں مسجد نبوی کے لیے وقف کی گئی ہیں اللہ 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 میں قربان واہ عثمان تیری عظمت تو صدقے جاواں اللہ اللہ میں قربان جاواں تے آخری حضرت عثمان رضی اللہ عنہ وظف کیے آپ پہ کرے صبر و رضا نے آپ پہ کرے صبر و رضا نے اللہ پاک دی رضا تیرا دیرن والے میرے سیدنا حضرت عثمان رضی اللہ تعالیٰ آج کئی دن گزر گئے نے میرے عثمان دا محاصرہ ہویا ہے آپ دے کردہ محاصرہ باغیاں نے کیتا ہویا ہے آپ دے کردہ محاصرہ بلوائیاں نے کیتا ہویا ہے کئی دن گزر گئے نے پانی دی قلت بھی موجود ہے خوراک دی قلت بھی موجود ہے لیکن اس دے باوجود زبان اتے گلا کوئی نہیں شکوہ کوئی نہیں جناب عثمان دا ایک دن اپنے مقام دی چھت تے چڑھ گئے اور خطبہ ارشاد فرمایا میرے عثمان دے خطبے دیکھ کے کچھ جملے بھیجے کنہ درد ہے فرماتے نے اور لوگوں میں تو اللہ دی قسم دے کے پوچھنا چاہنا وہاں آج جس مسجد نبی وچ میں نو نماز نہیں جے پڑھن دن دے دسوے دی جگہ کنے لے کر کے دیتی گئے آج میں نو اس مسجد نماز نہیں جے پڑھن دن دے جس مسجد نبی دی جگہ خرید کے میں تنو دیتی گئے آج میں نو اس کنویں دا پانی نہیں جے پین دن دے میں تنو قسم دے کے پوچھنا وہاں دسوے کنواں کنے خرید کر کے دیتا ہے آج میرے تو اس کنویں دا پانی روک دیتا گیا ہے جڑا کنواں وقف ہی میں کیتا ہے اللہ دے رستے دی اندر اللہ اللہ نے قربان جاواں لیکن یارو گالے بھی جدو دل سخت ہو جان میرا بھائی کی بیان کر رہا سے جدو دل سخت ہو جان جدو ایب دلہ بیت اے سینے بیت دڑکن والا اے ٹکڑا جدو پتھر دا ہو جائے پھر بندے نو کوئی پتہ نہیں لگتا میں کدنال گل پیا کرنا وا میں ظلم کے دیتے کر داتیاں حضرات دی وقار سیدنا حضرت علی المرتضی رضی اللہ خطانو پتہ لگا آپ تڑپ گئے میرے علی پاک تڑپ گئے اور جناب موقع پاک راب دی طریقی اندر
حضرت عثمان رضی اللہ تعالیٰ دی ملاقات واسطے آئے فرماندے نے عثمان میں تواڈے سامنے تین گلاں رکھنا چاہنا انہاں تیناں چوں کسے ایک گل نوں تسی من لو نا جی کی کہنا چاہندے ہو فرمایا پہلی گل اے وے امیر المومنین ہو تسی وقت دے خلیفہ ہو حکم تواڈے ہاتھ اندر ہے تسی اجازت دے دیو اجازت دینا تواڈا کم ہے خیبر والی یلغار بکھانا حیدر کرار دا کم ہے ایک وری اجازت دے دیو نا ایک باغی نے زیادہ کوئی نہیں انہاں دی طاقت نہیں زیادہ کوئی نہیں ایک وری اجازت دے دیو میں نہ دے ویکھے اج پھر کیویں علاج کردا تے جناب دے سیدنا حضرت عثمان نے فرمایا اے پیارے علی جی میں نہیں چاہتا میری وجہ تو مدینے دیاں گلیاں میں لڑائی ہو جائے ایک میری وجہ تو اللہ کی زمین تے فساد شروع ہو جائے میں نہیں چاہتا میری وجہ تو جھگڑا ہوے لڑائی ہوے میں اس گل نوں پسند نہیں کردا اچھا پھر دوسری گل سنو نا اسی تواڈے واسطے تیز ترین گھوڑے دا انتظام کر دینے ہاں گھوڑے تے بیٹھ جاؤ میں تواڈے نال چلنا تانوں باحفاظت مدینے دیاں سرحداں تو پار کرنے ملک شام اندر چلے جاؤ نا حضرت امیر معاویہ رضی اللہ تعالیٰ دے کول چلے جاؤ نا حضرت عثمان رضی اللہ تعالیٰ فرماندے نے علی جی جویں میں کملی والے دیاں گلیاں چ لڑائی پسند نہیں کردا ایویں کملی والے دیاں گلیاں دی جدائی بھی پسند نہیں کردا میں گلیاں کیوں چھڑ کے جاواں اس گلی وچ انہاں گلیاں دے اندر میرے نبی دیاں تلیاں لگیاں نے اے او عظیم شان گلیاں جنہ گلیاں وچ میرا محبوب ٹردا رہیا ہے میں گلیاں چھڑ کے جاواں میرا دل نہیں کردا اللہ اللہ عرب شریف تو میں صدقے جاواں عرب شریف تو میں صدقے جاواں تے جتھے بکریاں یار چرائیاں تے قدم قدم تے میں بوسے دیواں ہائے قدم قدم تے میں بوسے دیواں تے جتھے تلیاں یار لگائیاں اللہ اللہ میں قربان داواں یہ وہ گلیاں ہیں جہاں میرے محبوب چلتے رہے آج مجھے ان گلیوں میں رسول اللہ کی خوشبو محسوس ہوتی ہے علی یہ گلیاں چھوڑنے کو میرا جی نہیں کرتا اور یہاں مجھے حدیث یاد آئی میرے پیغمبر کی فرمایا جو مدینے میں رہے مدینے میں رہ کر ہر طرح کی تکلیف کو برداشت کرے اور پھر مدینے میں ہی فوت ہو جائے فرمایا قیامت والے دن میں اودی سفارش کرانگا اے بھی میرا عثمان میرے نبی دی حدیث تے عمل پیا کر دائے اللہ اللہ نے قربان جاواں توجہ کرنا حضرات دی وقار غور کرنا سیدنا حضرت علی المرتضی رضی اللہ تعالیٰ فرمان دینے عثمان جی پھر تیجا آخری آپشن ہے وے تسی خلافت تو دست بردار ہو جاؤ حضرت عثمان رضی اللہ تعالیٰ فرمان لگے علی جی نبی پاک نے میں نے فرمایا سی عثمان اللہ پاک تینوں ایک کمیز پہنائے گا ایک کرتا پہنائے گا لوگ اتارم دی کوشش کرنگے لیکن تسی ہو کرتا نہیں اتارنا لوگ سیدہ مطالبہ کرنگے لیکن تسی ہو کرتا نہیں اتارنا علی جی میرے قلب مطابق کرتا خلافت دا کرتا ہے لہذا میں اپنی جان دے جدو تک میرے جسم اندر جانے میں کدی بھی خلافت دا کرتا نہیں اتارانگا سیدنا حضرت علی المرتضی تشریف لے گئے دن بڑھتے چلے گئے آپ دا گراؤ تنگندہ چلا گیا حتیٰ کہ 18 ذوالحج دا دن قریب آ گیا ادھر جناب بلوائیاں تے خارجیاں سوچیا او لوگ جڑے حج کرنو آپ تے مدینے تو مکے گئے ہوئے نے حج مک گیا ہے واپس آمدے پہنے دن با دن حاجی مدینے اندر لوگ واپس آ رہے نے رش بڑھتا جا رہی ہے تے مدینے دے اندر بندے زیادہ ہوندے جا رہے نے سانو اپنا کام کرنا اندر مشکل ہوئے گی کیوں نہ جلدی جلدی اسے کام نو تمام کر دیتا جائے انہا پورا ارادہ بنایا حضرت عثمان رضی اللہ تعالی عنہ دے خون دے پیاسے بن گئے اور جناب اپنے چڑھائی کے کر دیتے ادھر 18 ذوالحج دا دن آیا گھر دے اندر چیز کوئی نہیں حضرت عثمان نے روزے دنیت فرمائی سو گئے
تے خواب اندر میرے پیغمبر دی زیارت ہو گئی، میرے پیغمبر ملاقات ہو گئی۔ آقا فرماتے ہیں یا عثمان افطر معنا، یا عثمان افطر معنا، عثمان اج دا روزہ ساڑھے افطار کرو نا، عثمان اج روزہ ساڑھے افطار کرو نا۔ حضرت عثمان رضی اللہ تعالیٰ بیدار ہوئے اور بیدار ہو کر کے اپنی زوجہ محترمہ نو کہنے لگے انج لگتا ہے اللہ پاک کل جان دا وقت قریب آ گیا ہے، انج لگتا ہے جام شہادت نوش کرن دا وقت نیڑے آ چکی ہے۔ آپ نے پیجامہ دے بیتن فرمایا یہ میرے عثمان کے حیا کی علامت ہے، شرم اور برم کی علامت ہے۔ اپنے لباس کو مضبوط کیا جناب عثمان رضی اللہ تعالیٰ نے، ہر قرآن پاک دی تلاوت کرنو آپ تے بیٹھ گئے، اللہ تے قرآن پڑھیا جا رہی ہے۔ ادھر باغی دیواراں پھلا کر کے اندر آ رہے نے، ایک بدبخت انسان، ایک کمینہ تے لعین انسان ہاتھ اندر تلوار پکڑ کے میرے عثمان دے خون دا پیاسا بن کے اس کمرے دا قصد کردا ہے جس کمرے دے اندر جناب عثمان رضی اللہ تعالیٰ موجود نے، اور اللہ پاک دی کتاب دی تلاوت فرما رہے نے وَمَن يَرْغَبْ عَن مِّلَّةِ إِبْرَاهِيمَ إِلَّا مَنْ سَفِهَ نَفْسَهُ وَلَقَدِ اصْطَفَيْنَاهُ فِي الدُّنْيَا وَإِنَّهُ فِي الْآخِرَةِ لَمِنَ الصَّالِحِينَ إِذْ قَالَ لَهُ رَبُّهُ أَسْلِمْ قَالَ أَسْلَمْتُ لِرَبِّ الْعَالَمِينَ وَوَصَّى بِهَا إِبْرَاهِيمُ بَنِيهِ وَيَعْقُوبَ يَا بُنَيَّ إِنَّ اللَّهَ اصْطَفَى لَكُمُ الدِّينَ وَلَا تَمُوتُنَّ إِلَّا وَأَنْتُمْ مُسْلِمُونَ أَمْ كُنْتُمْ شُهَدَاءَ إِذْ حَضَرَ يَعْقُوبَ الْمَوْتُ إِذْ قَالَ لِبَنِيهِ مَا تَعْبُدُونَ مِن بَعْدِي قَالُوا نَعْبُدُ إِلَٰهَكَ وَإِلَٰهَ آبَائِكَ إِبْرَاهِيمَ وَإِسْمَاعِيلَ وَإِسْحَاقَ إِلَٰهًا وَاحِدًا وَنَحْنُ لَهُ مُسْلِمُونَ تِلْكَ أُمَّةٌ قَدْ خَلَتْ لَهَا مَا كَسَبَتْ وَلَكُمْ مَا كَسَبْتُمْ وَلَا تُسْأَلُونَ عَمَّا كَانُوا يَعْمَلُونَ وَقَالُوا كُونُوا هُودًا أَوْ نَصَارَىٰ تَهْتَدُوا قُلْ بَلْ مِلَّةَ إِبْرَاهِيمَ حَنِيفًا وَمَا كَانَ مِنَ الْمُشْرِكِينَ قُولُوا آمَنَّا بِاللَّهِ وَمَا أُنزِلَ إِلَيْنَا وَمَا أُنزِلَ إِلَىٰ إِبْرَاهِيمَ وَإِسْمَاعِيلَ وَإِسْحَاقَ وَيَعْقُوبَ وَالْأَسْبَاطُ وَمَا أُوتِيَ موسیٰ وعیسیٰ والنبیون من بعدهم لا نفرق بین احد منهم ونحن له مسلمون فإن آمنوا بمثل ما آمنتم به فقد اهتدوا وہ کتنا پیارا منظر ہوئے گا، وہ کتنا دردناک منظر ہوئے گا، وہ کیسی پکار ہوئے گی۔ اس کاری دی عظمت تو میں قربان جاواں، اس کاری دی شان تو میں قربان جاواں، وہ جڑا کاری رب دے قرآن دیاں تلاوتاں بھکھیاں تے تسیاں پیا کردا ہے۔ حضرت عثمان ان آیت تے پہنچے نے، ادھر بدبخت کمرے اندر داخل ہو گیا ہے، ادھے ہاتھ اندر تلوار ہے، تلوار جناب عثمان رضی اللہ تعالیٰ والوار کیتا ہے۔ آپ دی وفادار بیوی، آپ دی وفادار بیوی، پردے اندر یقیناً میریاں ماما بہناں بیٹھیاں، سنو میری ماں بہنوں، اور بیوی ہندی ہوئے جڑی خامن دی وفادار ہوئے، نہیں میری بہناں جدو تیرا خامن تیرے گھروں باہر ہوئے، جدو ذریعہ معاج دے سلسلے دے اندر ملکوں باہر یا شہروں باہر گیا ہوئے، پھر وہ دے گھر دی ایک گیٹ نو امانت سمجھیا کر، او دے بستر تے کسے غیر دا بہنا تے دور دی گل لے، او دے بستر تے کسے غیر دا سایہ بھی نہ پہن دیا کر۔ وفادار عورت اپنے خامد واسطے سب کچھ قربان کرنے تیار ہے۔ میرے عثمان دی وفادار بیوی سیدہ نہلا کے بڑیاں نے اس بدبخت نے تلوار دا بار کیتا ہے، آپ نے اپنے ہاتھ نال تلوار نو روکنا چاہے، آپ دے ہاتھ نو
کٹتی ہوئی تلوار میرے عثمان دی گردن تے لگی ہے تے میرے عثمان انہاں لفظاں تے پہنچ گئے نے فَإِنَّ آمَنُوا بِمِثْلِ مَا آمَنْتُمْ بِهِ فَقَدْ اهْتَدَوْا وَإِن تَوَلَّوْا فَإِنَّمَا هُمْ فِي شِقَاقٍ فَسَيَكْفِيكَهُمُ اللَّهُ وَهُوَ السَّمِيعُ الْعَلِيمُ اینا لفظاں تے میرے عثمان رضی اللہ تعالی عنہ دی آخری الفاظ زبان وچ نکلے اور آپ دی گردن تن تو جدا کر گئے تے قرآن پاک دی اور آپ تے میرے عثمان دا خون ڈلیا ہے حضرت سینٹر پروفیسر ساجد میر رحمہ اللہ اپنی کتاب دے خطبات اندر نہ فرمایا ہے کہ میں ازبکستان اندر گیا سمرقند دی اندر میں میوزیم دی اندر او قرآن اپنی آنکھن وے کر کے آیا جس قرآن دی اور آکتے حضرت عثمان دا خون گریا ہویا ہے میرے عثمان دے خون دے قطرات موجود نے ہر ماندن میں اپنی آنکھن ویکھی ہے ایتے مقدران دی گل لے کالا ہر کوئی آئے گا اپنی اپنی شہادت دی گواہی لے کے آئے گا پر میرا عثمان آئے گا شہادت دی گواہی واسطے رب دا قرآن آئے گا قیامت کا دن ہوگا قرآن کی آیت میرے عثمان کی شہادت کی گواہ بن جائے گی اور بندہ دنیا تے جیوے تے انج جیوے بندہ دنیا تو جاوے تے انج جاوے کہ قرآن گواہ بن جائے اللہ پاک دی بارگاہ اندر دعا ہے میں جو کچھ بیان کیتا ہے اللہ عمل دی توفیق عطا فرمائے وآخر دعوانا ان الحمدللہ